کہ نہ ہاں شیعہ، نہ ہاں سنی، نہ ہاں شیعہ، نہ ہاں سنی، نہ مرزائی، نہ وہابی آں۔ پرکھن والڑا عشق دے رنگ آں میں، جتھے شمع محمدی ہووے بلدی، اوتھے پہنچدا اس دا پتنگ آں میں۔ بے مثل تجلیاں نوں ویکھ کے تے سچیاں عاشقاں دے رلیا سنگ آں میں۔ دنیا نال ویران دا واسطہ کی، مولا علی دا خاص ملنگ آں میں۔ کہ روزِ بھائی قیس صاحب، کہ روزِ محشر دا فیصلہ سنن خاطر ہر کوئی عملاں دا دین انجام اٹھسی۔ کوئی دوزخی اٹھسی غمگین ہو کے، کوئی جنت دا لین انعام اٹھسی۔ ہتھ وچ پھڑ کے اپنے اعمالنامہ، مالک نوکر برابر غلام اٹھسی۔ گور وچوں ویران مستانہ بن کے لیندا لباں تے تیرا انعام اٹھسی۔ کہ لالا جی، کجھ شوق سی یار فقیری دا، کجھ عشق نے در دا رول دتا، کجھ سجناں کسر نہ چھوڑی سی، کجھ زہر رقیباں سی گھول دتا۔ کجھ جرف راکھ دا رنگ چڑھیا، کجھ درد ماہی انمول دتا، کجھ سڑ گئی قسمت بدقسمت دی، کجھ پیار وچ جدائی رول دتا۔ کہ کجھ اونج وی راہواں اوکھیاں سن، کجھ گل وچ غماں دا طوق وی سی، کجھ شہر دے لوک وی ظالم سن، امر چوہان کول سانوں مرن دا شوق وی سی۔ کہ لالا جی، ایویں مصر دی شاہی نہیں مل ویندی، ایویں مصر دی شاہی نہیں مل ویندی، پہلے کھوہ وچ ڈھان دا ول سکھ۔ مر گیا تاں دکھڑے مک ویندے، دکھ جیندیاں سہن دا ول سکھ۔ ہر ہر بادشاہ۔ ودا کر پرواز بلندیاں تے، وت نیچے لہن دا ول سکھ۔ سدا سجن حیات نہیں کول ہوندے، کدی کلیاں رہن دا ول سکھ۔ تے پنجرے چ مور ہوندا، جیلوں بلیا تیرے پچھے کیوں رلدے، جے کوئی تیرے جیہا ہور ہوندا۔